اسلم دکاندار۔ وعلیکم کمال۔ اے بھائی، مہنگی شے لایا ہویا نیں؟ نہیں، انھی دیا، میں جوس ویچدا پیا اور میں جوواں کڈھ کے ویچدا پیا۔ میں تینوں جوواں نہیں پچھیا، میں تینوں جوس پچھیا ہے۔ ایہو جیہے بندے ہوندے نیں حمام تے آن کے آہندے نیں، "بھائی آلو کنے لائے نیں؟" تے باہر لکھیا جو ہور ہوندا ای نیں، تے اندر گو جائے تے پچھنا بھئی کی پیا ہویا تہاڈے کول۔ بھائی جان، باہر پڑھ کے آیا کرو نا۔ کتھے پڑھے ہوندے تے اسی آئے امب وچواونے آن تیتھوں۔ اے جناب، میں تاں ایتھے آیا جوس والی دکان تے، میرا اج نہاون تے بڑا دل کردا پیا۔ اے امب کیلے دا جوس ہے، گرمی لیندا جوس ہے، اوہو جیہا نہاون لگیاں جاندا لوس ہے۔ اے امب کیلے دا جوس ہے۔ تے اللہ دی مہربانی نال سلیمی صاحب تشریف لے آئے نیں۔ امب کیلے کھاون ویلھے، کڈھن ڈیلھے، مڑ آکھن کوڑے نیں۔ امب کیلے کھاون ویلھے، نہ کڈھن ڈیلھے، کھاندیاں ہو جاندی سویر۔ اے وی ہر کسے اپنی۔